ناظرین، میں عادل شیرازی، تسی ویکھدے پئے ہو جناب پنجابی پوائنٹ۔ تے جناب، اج دی جیہڑی میری گفتگو ہے نا، اوہ صرف اس پارٹی واسطے جنہاں نے گردان اک پکائی ہوئی ہے، ساڈے دور جی مہنگائی تھوڑی آہی تے عمران خان دے دور زیادہ ہو گئی ہے تے عمران خان یہ کر گیا تے وہ کر گیا۔ میں انہاں نوں دسنا چاہنا جناب، جدوں اسی ہوش سنبھالی نا، تقریباً 2000 پورے دے وچ، 1999-2000 دے وچ جدوں انہاں دی حکومت گئی ہے، جناب پرویز مشرف جنرل صاحب دی حکومت جدوں آئی ہے نا، اساں ادوں دی گل کرن لگے ہاں۔ جنرل پرویز مشرف صاحب دی حکومت دے وچ جناب والا پٹرول، ڈیزل دی قیمت آہی 10 روپے تے پٹرول میرا خیال 1-2 روپے یا 3 روپے اتے ہوئے گا، ایہو کچھ ہی ہوئے گا۔ اس توں علاوہ باقی جیہڑے حالات سن، کنک the rate جیہڑا سی اوہ 300 فی من، یعنی کہ گندم the rate سی۔ اس توں علاوہ باقی کافی جیہڑیاں چیزاں سن اوہ سستیاں سن، غریب دی پہنچ سن، غریب خرید سکدا سی، غریب آرام نال روٹی کھا کے سمدا سی، گزارا ہوندا سی۔ پیسہ، یعنی کہ پیسے دی قدر ہوندی سی۔ اگر تسی 5-10 روپے تہاڈے کول ہن تے تسی دکان تے جاؤ نا، تے میرے خیال ہے 2 روپے، 3 روپے، 2 روپے دا کپ چاہ دا سی، 3 روپے دا۔ تے 2005 تک تے 5 روپے دا رہیا۔ اس توں بعد اکدم ہی جناب والا تھوڑا جیہا ودھیا، 7 روپے دا ہویا، بلکہ 2007 تک 5 روپے دا رہیا۔ تے 7 توں بعد ہی مہنگائی دا جیہڑا طوفان آیا نا، اوہ بعد وچ آیا، جیہڑی ایہہ سوہنی ساڈی جمہوریت آئی ہے۔ پرویز مشرف جناب والا 2007 وچ اوہدی حکومت گئی، جناب پرویز مشرف صاحب دی، آرمی چیف صاحب دی، تے اس توں بعد جناب والا آیا زرداری صاحب، تے زرداری صاحب نے آمدے ہی جناب والا مہنگائی دا طوفان برپا کر دتا عوام تے۔ پہلی گل ایہہ جناب، مشرف دور دے وچ، پرویز مشرف صاحب دے دور وچ عوام خوشحال آہی۔ میں بار بار کہہ رہیا ہاں، مشرف صاحب دے دور وچ عوام خوشحال آہی، عوام سکھ دی روٹی کھا رہی آہی، سکھ نال زندگی گزار رہی آہی، پیسے دی قدر آہی۔ لیکن جدوں 2007 آیا، زرداری صاحب دی حکومت آئی ہے جناب، پہلی گل تے مہنگائی دا طوفان آیا، دوسرے نمبر جناب جیہڑی لائٹ آہی نا، اوہ بالکل ہوندی کوئی نہیں، یعنی کہ 10-10 گھنٹے دی لوڈ شیڈنگ، 8-8 گھنٹے دی، 12-12 گھنٹے دی لوڈ شیڈنگ رہی ہے۔ اس توں بعد جناب والا تقریباً 2013 دے وچ حکومت آئی جناب نواز شریف صاحب دی، نواز شریف دی حکومت آئی۔ اس توں بعد جناب والا حالات جیہڑے نیں کچھ انہیں کنٹرول کیتے بجلی دے بارے۔ جیہڑا نا انہیں 2 سالاں توں بعد بجلی جیہڑی ہے نا لوڈ شیڈنگ ختم کیتی، کیونکہ گل ایمان دی کرنی چاہیدی۔ 2 سالاں توں بعد کوئی لوڈ شیڈنگ ختم ہو گئی، لیکن لوڈ شیڈنگ ختم اس واسطے کیتی کہ مصنوعی لوڈ شیڈنگ ختم کیتی گئی، پکی لوڈ شیڈنگ ختم نہیں کیتی گئی، کیونکہ بجلی عارضی جیہڑی لوڈ شیڈنگ ختم ہوئی، جس دے نال عوام نوں تھوڑا جیہا ریلیف مل گیا، عوام نوں سہارا مل گیا تے عوام سکون وچ ہو گئی۔ پٹرول دی جیہڑی قیمت آہی ودھی تے مڑ تھلے آئی اک واری۔ جدوں عمران خان صاحب نے دھرنا دتا سی 126 دن دا، اس توں بعد پٹرول دی قیمت تھلے آئی، آونی شروع ہوئی تے پٹرول یعنی کہ آ گیا 61، 62، 65 تک پٹرول آ گیا۔ اس توں بعد جناب والا ایہدی حکومت گئی 2018 دے وچ، اجے تک انہاں دی اپنی حکومت آہی، اس تے کیس پے گئے، نواز شریف صاحب اندر ہو گئے، مریم نواز صاحبہ اندر ہو گئی، نظام یعنی کہ انہاں دا خراب ہو گیا۔ اس توں بعد جناب حکومت آ گئی P T I the. P T I دی حکومت دے وچ جناب والا اک تاں پہلی گل ایہہ کرونا آیا، کرونا پوری دنیا تے آیا، ایہہ نہیں کہ صرف پاکستان وچ آیا ہے۔ تسی ہن ہی سوشل میڈیا ویکھ لو، پرانیاں ویڈیو کڈھ کے ویکھ لو، انڈیا دے وچ ساڈے نال ملک ہے، ہمسایہ ملک، اتھے لاشاں اتنیاں ہو جاندیاں سن، جتھے اوہ لاشاں دا ساڑدے نیں نا، انہاں دا اوہ جیہڑا بنیا ہوندا ہے، کوئی سانوں تاں نہیں پتہ کی ہوندا، اوہ اتھے یعنی کہ اوہ جگہ کم پڑ گئی ہے۔ لکڑاں لوکاں کول مک گئیاں سن، ریڑھی تے لوک لاشاں رکھ کے لے آندے سن تے باہر جلا کے تے جناب چلے جاندے سن۔ اس طریقے دا ماحول رہیا ساڈے ملک دے وچ۔ اللہ تعالیٰ دا لکھ لکھ شکر ہے، نظام سیٹ رہیا، کنٹرول ہویا جناب، حالات بہتر ہوئے۔ حالات بہتر ہون دے نال اوہ جناب کریڈٹ کینوں گیا؟ اوہ عمران خان نوں گیا سی۔ پوری باہر دی حکومتاں جنیاں سن، انہاں نے عمران خان دی تعریف کیتی۔ انہاں کہیا جی کرونا دے وچ عمران خان نے نا اچھا کم کیتے نیں، اچھے اقدام اٹھائے نیں۔ اس توں بعد دوسری جیہڑی گل میں کرنی سی مہنگائی دے بارے، بھئی ایہہ کہندے نیں جی اساں عوام نوں ایہہ سہولتاں دتیاں، انہاں نے ایہو ہی سہولت دتی سی۔ انہاں نے ادوں بجلی مصنوعی لوڈ شیڈنگ جیہڑی ختم کیتی سی، لوڈ شیڈنگ، اج اس لوڈ شیڈنگ دا جیہڑا ہے نا اثر ساڈے تے پے رہیا ہے۔ اوہ غریب عوام بلاں دے وچ ادا کر رہی ہے، کیونکہ مہنگی بجلی پیدا ہو رہی ہے۔ مہنگی بجلی پیدا ہون دے نال جناب عوام اوہ ذلیل و خوار ہو رہی ہے تے بل جیہڑے نیں غریب دی پہنچ توں دور ہو چکے نیں۔ اساں بل بھر نہیں سکدے، ایہدے وچ کسے دا کوئی قصور نہیں ہے جناب۔ اگر پہلے توں ڈیم بنائے جاندے تے میرا خیال ہے حالات اج اتھوں تک نہ پہنچدے۔ فیر گیس دی قیمت کتھے ہو گئی؟ فیر ایہہ جیہڑے ایہدے بھرا جناب شہباز شریف صاحب دے 16 مہینے نیں، انہاں نوں ایہہ گھندے ہی نہیں ہن وچ، انہاں نوں کسے گل چ لائی نہیں آندے۔ ایہہ کہندے نیں جی اسی تاں بالکل جیہڑا نا، اسی تاں صاف پاک ہیں بالکل۔ عوام تاں ویکھ رہی ہے نا، عوام، اساں کوئی پاگل ہیں؟ عوام پاگل ہے؟ عوام نوں سارا پتہ ہے کی ہو رہیا ملک دے وچ، کیہنے مہنگائی کیتی ہے، کیہنے مہنگائی گھٹائی ہے۔ پی ٹی I دے دور دے وچ جناب لنگر خانے کھلے؟ پہلا نمبر۔ دوسرا نمبر جناب، کرونا دے وچ عمران خان نے 12-12 ہزار، 14-14 ہزار روپیہ لوکاں نوں دتا کہ میں غلط گل کر رہیا؟ اگر غلط کر رہیا تے مینوں کمنٹ کر کے بتانا جے میں غلط کہہ رہیا۔ تیسرا نمبر جناب والا، لوکاں نوں جناب اوہنے ویکسینیشن کرائی دو دو دفعہ، دو دو مرتبہ زبردستی کروائی۔ چوتھا نمبر جناب والا، اوہنے صحت کارڈ، جیہڑا ہیلتھ کارڈ دتا سی نا، صحت انصاف کارڈ، اوہ پورے دو صوبیاں دے وچ اوہنے دتا سی تے غریب امیر اکے جگہ تے علاج کرا سکدا اے۔ ڈاکٹر ہسپتال جیہڑا لاہور تے نا سب توں مہنگا ترین ہسپتال اے، غریب بندہ جس دے گھر یعنی کہ اک ڈنگ دی روٹی پکدی، اک دی نہیں پکدی، اوہ وی اوتھے جا کے علاج کرا سکدا سی۔ لوکی کئی کہندے نیں اوہ تاں جی ڈرامہ سی صحت کارڈ دا، یہ ہے وہ۔ میں خود اپنا علاج کروایا، دو مرتبہ کروایا اے۔ اگر میرے تے یقین نہیں آندا، فاروق ہسپتال دے وچ میں اگلی ویڈیو چ اپنے ڈاکومنٹس تہانوں وکھا دیاں گا باقاعدہ۔ میرا دو دفعہ علاج ہویا، اک واری اختر سعید دے وچ ہویا، اک واری فاروق ہسپتال دے وچ ہویا تے فری ہویا، اک پیسہ نہیں لگا، اک موری والا پیسہ نہیں لگا۔ مینوں گردے دی درد آہی، اس دا میرا علاج بالکل ہی فری ہویا، اک پیسہ نہیں لگا۔ 10 دن میں ایڈمٹ رہیا ہسپتال وچ۔ میرا خیال اے 60 توں 70 مینوں ڈرپ لگی۔ اس توں علاوہ ہور کافی اوہناں میرے یعنی کہ کیتے اپنا، ہور اس توں علاوہ کافی ادویات میری آئی، اس توں علاوہ ہور اوہناں میرے ٹیسٹ وغیرہ کافی کیتے، جس دے وچ رپورٹاں میریاں جیہڑیاں، اللہ دا لکھ لکھ شکر اے، یعنی کہ نارمل ہو گئیاں، کلیئر ہو گئیاں، یعنی کہ میڈیسن ٹائم دے ملن دے نال میں کلیئر ہو گیا۔ اللہ دا لکھ لکھ شکر اے جناب۔ اسی ایہہ نہیں کہندے جناب فلاں بندے نے کوئی، عمران خان صاحب کوئی فرشتے نہیں ہن۔ انساناں کول غلطیاں ہوندیاں نیں، اوہناں کول وی غلطیاں ہوئیاں ہون گیاں۔ اسی ایہہ نہیں کہندے اوہناں غلطیاں نہیں کیتیاں، لیکن اوہناں دا جیہڑا دور سی نا، اوہناں دا دور کہ پچھلا دور 2022 دی شروع دی گل اے، اوہناں دا دور عوام کچھ نہ کچھ مینج کر رہی آہی۔ لیکن ہن جناب والا، اودوں پٹرول دی قیمت 150 روپے، ہن پٹرول دی ایہہ چھوڑ کے گئے نیں 300 دے لاگے تاگے چھوڑ کے گئے نیں۔ تے اس توں بعد ہن پٹرول دی قیمت آئی اے 268 روپے۔ تے میں جناب، میرا گل کرن دا مقصد ایہہ اے بھئی اسی لوک جیہڑے آ نا، ایہناں چیزاں نوں نہیں ویکھدے۔ اسی ایہہ ایہناں دے پچھے، سیاسیاں دے پچھے لگ جاندے آں۔ میرے خیال دے مطابق اس پاکستان دے وچ ایہہ جمہوریت جیہڑی اے نا، ایہنے سانوں دفن کر چھوڑیا، ایہنے ساڈے بچیاں دا رزق کھوہ لیا۔ اسی اس جمہوریت توں معافی منگنے آں۔ اس جمہوریت دے نالوں آرمی چیف جناب پرویز مشرف صاحب دا دور سنہرا دور آہی۔ ہر بندہ اس گل دی گواہی دیسی۔ اس دور دے وچ لوک بڑے خوشحال سن، پراپرٹیاں دے ریٹ ودھے، نظام سیٹ ہوئے، لوک قانون، یعنی کہ قانون سی، احترام سی لوکاں دا، دھی بھین دا احترام سی، ماں بھین دا احترام سی۔ لوکاں نوں پتہ سی کس طریقے اسی چلنا، کسے دی جرات نہیں ہوندی کوئی سجے کھبے کوئی کر جاوے آ کم۔ لیکن حالات واقعہ جیہڑے سن نا، اوہ دہشت گردی ہے، لیکن دہشت گردی پوری دنیا تے چل رہی اے، کوئی صرف پاکستان ہی تے نہیں، پوری دنیا تے۔ ہن وی ویکھو، اللہ پنجتن پاک اوہناں نوں جنت الفردوس مقام دے۔ جیہڑے ایران دے وچ دھماکہ ہویا اے، دو دھماکے ہوئے جناب، اوہ مسلمان شہید نہیں اوتھے۔ حالات واقعہ اسی اتنے بے حس ہو چکے آں جناب، فلسطین دے وچ ساڈے مسلمان بھائی شہید ہو رہے نیں، لیکن اسی لوک اپنی مگن وچ آں، اسی اپنی سوچاں دے وچ آں، صرف اس واسطے بھئی سانوں احساس ساڈے اندروں ختم ہو گیا اے، احساس ناں دی کوئی ساڈے چ چیز رہ وی نہیں گئی۔ تے اللہ تعالیٰ فلسطین نوں کامیابی و کامرانی عطا فرمائے تے پاکستان تے اللہ تعالیٰ اپنی خصوصی رحمتاں فرمائے، پاکستان نوں اللہ دن رات چگنی ترقی عطا فرمائے تے اللہ تعالیٰ اس مشکل وقت دے وچوں پاکستان نوں کڈھے تے پاکستان دے حالات بہتر ہون۔ پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔ اللہ حافظ۔